ہند کو زبان بڑے صغیر دی قدیم ترین زبان ہے تے اس دی تہذیب 5000 سال پرانی ہے، جدکہ یہ زبان ساڑے صوبہ خیبر پختونخواج بولی جانے والی دوسری وڈی زبان ہے۔ ہند کو زبان و ادب دی ترویج و ترقی وسے گندھارا ہند کو بورڈ گزشتہ 25 سالہ سی سرگرم عمل ہے۔ گندھارا ہند کو اکیڈمی اس بورڈ دی نگرانی چ ہند کو زبان و ادب دی ترویج و ترقی وسے مختلف جہتاں دے کرہائے نمایاں سر انجام دے چکی ہے تے حال ہی چیز اکیڈمی دے تحت ہند کو زبان دی 2000 سے زیادہ متناں تے مشتمل ایک تاریخی تے مایہ ناز تحقیقی کتاب بعنوان ہند کو متلاں چھپ کے منظر عام تے آئی، کہ جس دی اج کل دی جدید ٹیکنالوجی دے پیش نظر اینڈرائڈ ایپ بھی پروفیسر محمد عادل دی نگرانی تیار کر لیتی گئی ہے۔ اس ایپ نو استعمال کر کے تسی کوئی بھی ہند کو متل، اس دا ترجمہ، مدعا وغیرہ اپنے کار، دفتر یا کسی بھی جگہ تے دیکھ سکدے ہو۔ اس ایپ دی لانچنگ تقریب 20 اکتوبر 2018 بروز ہفتہ بوقت 2 بجے گندھارا ہند کو اکیڈمی چ منعقد ہو سی۔ اس تقریب چ شرکت کرنے واسطے تسی بھی آؤ تے اپنے دوستاں نو بھی لے آؤ تاکہ ساڈی زبان نو اعتبار ملے۔